مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اللہ سب نو مدینے لے جائے تہاڈا جی ادیاں دا کردا اللہ ساریاں نو لے جائے اللہ مکے بھی کھڑے تے مدینے بھی کھڑے تے دعا کرو اللہ فقیراں نو بھی لے جائے اجی آمین آکھو اللہ اللہ دھیان کرنا ذرا غور کرتے جانا بڑی محبت نہ سننا ذوق دی گل کاش مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے تو آڈا ذوق نہیں نظر آؤں باؤٹی کو وہ سبحان اللہ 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 صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے سارے اے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی محفل نعت ہوندی مدینے دی رات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی سونا جدوں وضو کردا سوہنا کاش سوہنا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا سونا او سونا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی پردا نظیرو دے قدماں چے جندہ میں اتھے مردا نظیرو دے قدماں چے جندہ اتھے میں مردا انج دی میں نوکری تو کائنات ساری واری ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا خود امام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی اور صبح دی نماز ہوندی صبح دی نماز ہوندی مدنی دی آواز ہوندی صبح دی نماز
ہوندی آقا دی آواز ہوندی مسجد نبوی وچ کھڑی اے جماعت ہوندی پھر کہو مسجد نبوی وچ کھڑی اے جماعت ہوندی مدینے دی رات ہوندی اور محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا دا بیان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا آقا دا بیان سندا اے بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا ہاتھ وچ چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی عتبہ تے شیبہ دی عتبہ تے شیبہ دی ساڈے ہتھوں موت ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اللہ اللہ سب دے نصیب چ کرے اور دنیا تے نہیں قیامت نو کرے